رضوی کیسٹ ہاؤس، مکتبہ رضائے مصطفیٰ، چوک دارالسلام اجاوالا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی افضل الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ الصلاة والسلام عليك يا سیدی یا رسول اللہ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاق سید الانبیاء جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدسہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد خالق کائنات دی پاک اور مقدس کلام قرآن پاک فرقان حمید چوں ایک آیا کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ اللہ فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزُّبُورِ، اور البتہ تحقیق اساں لکھیا وچ زبور دے من بعد الذکر، بعد دے ذکر ان الارض یارثھا، بے شک زمین دا وارث میں بنایا عبادی الصالحون، اپنے نیک بندیاں نو۔ اللہ نے فرمایا اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الی فرمایا اللہ ولی انہاں لوگاں دا جڑے ایماندار نے، اللہ فرماندا ہے جنہاں دا میں دوست بن جاواں، جنہاں دا میں یار بن جاواں، جنہاں نو اپنا میں قرب دے دیواں، فرمایا پھر یخرجون من الظلمات الی النور، فرمایا میں انہاں نو اندھیریاں وچوں نکال لینا تے اپنے نور دی طرف لے جانا۔ فرمایا جدوں نور دی طرف لے جانا، فرمایا انہاں نو دوروں بھی نظر آ جاندا ہے، نیڑیوں بھی نظر فرمایا یخرجہم من الظلمات الی النور، فرمایا جنو اللہ ولی، اللہ ولی، اللہ یار، اللہ دوست، اللہ قریب، اللہ مددگار، اللہ مالک، اللہ نعمتاں دین والا ہے۔ فرمایا الولی المالک، الولی السید، الولی المنعم، الولی الحلیم، الولی الناصر، الولی المالک۔ فرمایا ولی ہوندا جڑا نیڑے ہووے، اللہ فرماندا جدے میں نیڑے ہو جاواں میں ظلمت دیاں نیریاں دور کر دینا، اپنا نور عطا کر دینا۔ ہاں جی
فرمایا میں جدے نیڑے ہو جاواں یخرجہم من الظلمات. آؤ ذرا حدیث بھی سماعت فرما لو. حضرت زید رضی اللہ تعالی عنہ نبی کریم دا صحابی ہے. آپ فرماندے نے میں رات نو کی ویکھیا جنتی جنت وچ نے جہنمی جہنم وچ نے. جدو جنتیاں دے ناز ویکھے تے خوش ہو گیا, جدو جہنمیاں دا انداز ویکھیا چیخاں دا میرے کولو برداشت نہ ہویا. ہن راتی منظر مرید پیا ویکھدا غلام پیا ویکھدا. وڈے ویلے نبی کول پہنچیا, مصطفیٰ نے فرمایا فاصبح تو یا زید, او زید صبح کیویں کیتی آ؟ عرض کیتی آقا کر چھڈیے. فرمایا سچی گل راتی ویکھیا کی آ صبح کیویں کیتی؟ فرمایا گل کر صبح کی میں کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. میرے دوست کچھ سوندے نے سو ہی جاندے نے, کوئی سوندے نے کراڑے مار دے نے. لم تمت فی منامہا. فرمایا کچھ انج نکی ماں نکی موت نیند نکی موت ہے. فرمایا ویرسل الاخرى الی اجل مسمى. صحابی رات نو مشاہدہ پیا کر دے, پیر تو بھی صدقے جاواں, مرید تو بھی صدقے جاواں, غلام تو بھی قربان جاواں. آقا دے جوڑیاں دی تھوڑ تو زمانے نو قربان کراں. محمد نے ویکھیا میرا عاشق راتی کچھ ویندا رہیا ہے. فرمایا دس ویکھیا کی آ؟ عرض کیتی آقا جہنمیاں دیاں چیخاں نہیں سنیاں جانیاں, اگر اجازت دیویں تے چک کے جنت وچ ساڈا سارے کہو. فرمایا یخرجہم من الظلمات الى النور. یہ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا زید جی یا رسول اللہ حکم فرماؤ. انج حضور نے منہ اگے ہاتھ رکھیا, فرمایا چپ چپ. کی فرمایا چپ. یہ میری سرکار دے امت دے صحابی دی شان ہے, پھر مصطفیٰ دا کی مقام. انجے فرمایا یخرجہم من الظلمات الى النور. میاں جا فرماندے نے جے رب دل دیاں اکھیاں دیوے اتے چانن ہووے نوروں. ولیاں نو ہر شے نظری آوے, کیا نیڑے کیا. مولانا غلام رسول صاحب رحمت اللہ علیہ اونچی رسول پور سیداں والے کہندے نے جناب جڑے ویلے میں علی پور شریف سیداں دی سرزمین دے وچوں دی گزردا سا, آپ نے جوڑے لا لینے ننگے پیری ٹر پینا. پتہ لگا محبوبہ دیاں آمداں ہون تو پہلوں بڑے بڑے ننگے پیری ٹردے رہے نے. یہ علی پور سرزمین دی بات نہیں. آؤ میں تانوں پیچھے لے چلنا. حضرت سلیمان علیہ السلام دے تابع ہوا, آپ دے تابع جن, آپ دے تابع میرے دوستو ہفت اقلیم دا بادشاہ, نالے پیغمبر ہے نالے ہفت اقلیم دا بادشاہ ہے. یہ ہوا تابع, ہوا دے اوتے تخت, تخت دے اوتے پیغمبر. آپ فرما دے میں ملکاں دی سیر کردا کردا جدو مدینہ طیبہ پہنچیا, یار دے شہر دی خوشبو نے دماغ نو معطر کر دیتا. میں کہنا ہوائے رک, ہوا رکی, تخت رکیا, میں تھلے اتریا تے پھر میں پیدل ٹرن لگ پیا. نوکراں پوچھے حضور کیڑی جو جے؟ فرمایا ہاں دہی دار الہجرات نبی آخر الزمان طوبی لمن آمن واتبعہ. اے محمد دا مدینہ شہر میں پیدل پہ فرمایا اے محمد عربی صلی اللہ علیہ وسلم دا ایویں نہیں صاحب جی کسے شہر نے آکھیا تینوں چم چم تینوں چم چم اکھاں نال لاواں تے صدقڑے جاواں
مٹیے مدینے دیے تینوں چم چم واہ جی واہ سبحان اللہ تینوں چم کھلو تینوں چم چم اکھاں نال نی صدقڑے جاواں نی مٹیے اے صرف حضرت سلیمان پیغمبر دی بات نہیں بلکہ میرے آقا دی حدیث سنو علامہ شیخ عبدالحق محدث دہلوی جذب القلوب دی اندر اے ذکر کر دنے ایک دن حسن داوار آپ ہی موج وچ آیا مدینے دی بستی چو باہر نکلیا قبلی والا جدو بننے نکلیا آپ دے اس وجود طیب لباس مبارک تے گرد و غبار پیا ہویا ہے جدو کملی والا واپس آیا صحابہ نے چاہے اس گرد و غبار نو چھاڑ دئیے آپ نے فرمایا کی لگے ہو کرن کملی والے آیا سی گرد و غبار چاڑ دئیے آپ نے فرمایا غبار المدینہ تے غبار المدینہ تے فرمایا اے مٹی مدینے دی ابرہ الجزام فرمایا اے کوڑیاں واسطے شفا ہے فرمایا اس مٹی نو نہ چاڑو کملی والے آ کیوں فرمایا اے مدینے دی مٹی ہے اس مٹی نال محمد نو بھی پیارے تینوں چم چم اکھاں نال لاواں تے صدقڑے کھل کھل منہ تینوں چم چم اکھاں نال لاواں تے صدقڑے نی مٹیے مدینے دیے مولانا غلام رسول صاحب رحمت اللہ علیہ آپ ارشاد فرماندے نے میں جڑے ویلے علی پور سیداں شریف دی زمین وچوں گزرنا آپ فرماندے نے جڑے ویلے میں گزرنا تے جوڑے لا لینے ننگے پیری بولو بولو ننگے پیری ایک دی گل میں صرف امیر ملت دا تذکرہ کرنا فرماندے نے ننگے پیری مولی غلام رسول صاحب فرماندے نے صاحب نظر اکھاں والے دوروں ویکھ لیندے نے کسے پوچھیا میاں جی مولوی جی اس رواج دے مطابق میاں جی او وی پنڈے او وی پنڈے او وی پنڈے ایتھے جُتی کیوں لاندے ہو آپ نے فرمایا سن لو ایتھے ایک ولی دی خوشبو آ رہی ہے 1830 دے اندر یا 1840 30 تے 40 دے درمیان آپ دے والد گرامی ذرا غور کرنا آپ ماں والوں بھی سید ولوی سید آپ نجیب طرفین سید نے آپ ماں ولوں بھی سید باپ ولوں بھی سید ایمانداری نہ دس اج بھی علی پور شریف جا کے ویکھ لے کسے سید دا چہرہ ویکھ لے تینوں پتہ لگے گا واقعہ سید کوئی کھلوتا ہوا ہے میرے مسلمان ذرا غور کر کے ویکھ حضرت پیر سید جماعت علی شاہ المعروف امیر ملت آپ جڑے ویلے ماں دی چولی وچ آئے آپ دا باپ کون ہے حضرت سید کریم شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دا سلسلہ نسب جڑا ہے یہ امام جعفر صادق نال ملدا ہے سنو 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 گل سنو آپ دا شجرہ نسب جڑا ہے حضرت سیدنا امام جعفر صادق کون گل سناواں حضرت امام جعفر صادق کون نے آپ فرماتے نے میں حج کر کے مکے دیاں گلیاں وچ پھردا تا پیا تے میں دیکھیا ایک بی بی بیٹھی ہوئی ہے او جناب گام ہوئی او دے سر تے بیٹھی ہوئی ہے تے نالے روندی ہے پئی میں پوچھیا بی بی کیوں رونی ہے پئی تیرے رون نال کوئی نے زندہ ہو جانا ہے آپ دا چہرہ ویکھ کے سید کوجا نہیں ہوندا ذرا غور کرنا سید ہوے ماں والوں پیو والوں فرق نہ ہوے
ماں پیو والوں سید ہوے سید کوجا نہیں ہوندا سید سخی ہوے گا سید سونا ہوے گا سید حسین ہوے گا سید جمیل ہوے گا سید عقید ہوے گا سخی ہوے گا عابد ہوے گا زاہد ہوے گا متقی ہوے گا پرہیزگار ہوے گا بلکہ سیدی تے شان ہے سید لب وچوں گل کڈ دے ہوے خاندانی سید نانے دا عاشق ہوے گل ٹلدی نہیں گل ٹلدی نہیں میرے دوستو اج میں تذکرہ او دا چھیڑن لگا جڑا محدث علی پوری ہے جڑا میرے دوست سید العلماء ہے عابد بھی ہے زاہد بھی ہے متقی بھی ہے پرہیزگار بھی آپ 1830 دے اندر 30 تے 40 دے درمیان علی پور سیداں دی سرزمین اندر ماں دی چولی وچ آ گئے حضرت سید کریم شاہ صاحب رحمت اللہ علیہ وقت دے پائے دے ولی سن ذرا غور کر آپ دا ابا بھی ولی آپ دی ماں بھی ولیہ آپ دا نانا بھی بولو بولو آپ دا نانا بھی ولی میرے دوستو ذرا غور کر کے دیکھنا ہے آپ دا نانا بھی ولی آپ دا نانا بھی ولی آپ دا دادا بھی ولی آپ دا باپ بھی اجازت ہوئے تے میاں محمد بخش صاحب دی بولی وچ کر دیں میاں محمد بخش صاحب فرماتے نے دادک نانک واللہ یوچا تے سچا حسبو نسبو بلیاں وچوں او شان ہے اعلی ہر صفتوں ہر وصفوں اگر دادک والوں ویکھو نانک والوں ویکھو آپ جڑے ویلے باپ دی باپ کامل ولی بولو بولو باپ حضرت سید کریم شاہ صاحب رحمت اللہ علیہ حضرت امیر ملت دے ابا جی آپ فرماتے ہیں جڑے ویلے اللہ کریم نے مینوں بیٹا عطا فرمایا پیدا ہوندیاں ساری متھا چمکدا پیا حسین و جمیل صورت آپ فرماتے نے ویکھ دیا ساری بلکہ مینوں ایک دن کشف دے ذریعے حکم ہویا کہ اللہ کریم تینوں بیٹا عطا کرے گا جڑا بین الاقوامی نبی دے دین نو زندہ کرے گا احیاء سنت نو زندہ کرے گا فرمایا اے مرد درویش انہاں جگہ تے جا کے تبلیغ دین کرے گا جتھے لوگاں نو پتہ کوئی نہیں ہوے گا آپ فرماتے ہیں جدو میرا بیٹا پیدا ہو گیا تے پیدا ہویا 7ویں دن میں عقیقہ کیتا نانا چاندی نہیں بالاں دے برابر چاندی نہیں دیتی بلکہ آپ فرماندے نے میں سونا تو لیا کریم شاہ صاحب فرماندے نے کسے پوچھا شاہ جی چاندی دے دیے تسی سونا کیوں دیندے ہو فرمایا میرا پتر لال تے ہیرا بن کے آیا ہے اے محمد دے دین دی تبلیغ کرے گا میں سونا ہی بیچنا چاہنا ہوں آپ نے فرمایا میرا بیٹا سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ فرمایا دین دی تبلیغ کرے گا آن والا بھی سونا ہی ہے بولو بولو آن والا بھی حاجی عبدالغفار صاحب سید دا ذکر کرنا پیا تے سید بھی ہوے جڑا محدث علی پوری ہے آپ فرماتے ہیں ذرا غور کرنا غور کرنا حضرت سید حافظ جماعت علی شاہ صاحب نا دی گل آئی کوئی کہنے لگا انج نہ رکھو کوئی کہنے لگا انج نہ رکھو آپ نے فرمایا میں نہ رکھنا باپ نے فرمایا میں نہ رکھنا ہن ذرا غور کرنا کیویں حضور نے پوچھا علی دی ماں نو نہ رکھیا جے اکھے نہیں رکھیا اکھے گڑتی دتی جے اکھے نہیں دیتی فرمایا پھر میں نہ رکھنا توجہ کرنا میری سرکار نے دل ول ویکھیا پھر آسمان ول ویکھیا یہ مطلب ہے سی محمد نے اوتا دھیان کر کے عرض کی ربا میرا نام ہی تو رکھیا ہے تے علی دا نام ہی تو ہی رکھ دے پھر میں تیرے کولوں پوچھنا محمد نے دھیان اٹھا کیتا فرمایا چاچی اماں یہ نام علی نہ رکھ دئیے حضرت فاطمہ بنت اسد کہندیاں نے میں سنیا جب میں کعبے دے چوتھے طواف تے آئی
گئی سا چکر تے اس ویلے میرے کن وچ بھی آواز آئی سی فاطمہ پتر نو جنم دینی ادا نام علی رکھ دے فرمایا بیٹے نو جنم دینی ادا نام علی رکھ دے. حضرت سید کریم شاہ رحمت اللہ علیہ رشاد فرماندے نے کوئی نام نہیں رکھنا میں بھی یہ نام رکھنا جماعت علی. یہ نام رکھنا ہے جماعت علی کیونکہ نظر پارس سی دوروں ویکھدے سن پہ جماعتاں لے کے ٹرے گا جماعت دا وارث ہوئے گا. ایڈی ایڈی وڈی جماعت ہوے گی ہندوستان اندر پاکستان اندر اے بیرون ممالک اندر بلکہ خدا دی قسم اٹھا کے کہنا وا جاؤ جا کے ناروال شہر وچ ویکھو جماعت مسجد شاہ جماعت مسجد جاؤ جا کے ویکھو گجرات ویکھو شاہ جماعت مسجد شاہ ولایت مسجد جاؤ جا کے مدینہ پاک ویکھو اوتھے بھی بلڈنگ تے شاہ جماعت لکھیا مدینہ پاک وچ بھی بلڈنگ ہے. آئیے رانا صاحب تشریف شاہ جماعت اوتھے لکھیا ہوا ہے ذرا غور کر کے ویکھنا شاہ جماعت مدینہ پاک وچ بھی حضرت سید کریم شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دے والدے گرامی نے اے رانا محمد صدیق صاحب قلعہ احمد آباد جدا میں تذکرہ کر رہا سا قلعہ صوبہ سنگھ تو یہ حضور دے خاندان نال مرید نے او بھی جڑا حاجی عبد الغفار چک چمرے چ آئے بھی پیراں دا مرید ہے. تو میری تمنا ہے کہ اج امیر ملت دا تذکرہ کراں آپ دے والدے گرامی ارشاد فرماندے نے آپ فرماندے نے جڑے ویلے میں اپنے بیٹے دا نام شاہ جماعت علی دی جماعت بولو بولو علی دی جماعت علی تو مراد ہے. حالانکہ لوگ بڑے حیران ہوئے کلا سید تے جماعت علی کیویں ہویا آپ دے ابے نے فراست مومنہ نال ویکھیا اے میرا پتر ہوے جڑا جماعتاں دا وارث ہوے گا. خدا دی قسم سیرت دیاں کتاباں وچ آوندا ہے آپ تبلیغ دے سلسلے دے اندر مہینہ دو مہینے آپ کاری کو نہیں آئے. ایک دن باپ نے پوچھا ابا جی باپ نے پوچھا بیٹا جماعت علی کی گل ایڈا لمبا سفر کیوں کرنا ہے؟ ابا جی آپ تے جماعت علی نہ رکھیا جے ہن کچھ بھی سفر کرنا. حضرات محترم ذرا توجہ کرنا کون جماعت علی. اجازت ہوئے تو میں قرآن دی آیت پڑھ دیا فرمایا الا ان حزب اللہ فرمایا خبردار اللہ دی بھی جماعت بولو بولو اللہ دی بھی جماعت اے جماعت علی آپ دا نا جماعت علی ہے. اللہ اکبر. آپ دا بچپن بڑا حسین آپ دا لڑکپن بڑا حسین باپ بھی ولی کامل میں قربان جاواں حضرت حافظ جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دے والد گرامی فرماندے نے میں جڑے ویلے بچہ اٹھا ہویا تحصیل علم واسطے میں حافظ بنا دیتا. آپ فرماندے نے جس وقت حافظ بنایا ایک دن مینوں دلیل آئی شاہ جی ابا جی فرمایا تراویاں تے پترا پڑھاؤ. آپ تراویاں پڑھان لگ پے پہلی رکعت وچ 5 سپارے پڑھے ہٹ کے فرمان لگے آپ دے ابا جی پترا کسے بڈھے دا بھی دھیان رکھی دا ہے. عرض کیتی ابا جی قرآن پڑھدا رہا پتہ ہی نہیں لگا پڑھدا رہا ابا جی پتہ ہی نہیں لگا. ذرا غور کر کے دیکھ آپ فرماندے جڑے ویلے قرآن پاک تو میں فارغ ہویا تے بچے سن نا بولو بولو آپ فرماندے نے بچے سن میں چھوٹا جہا بچہ سا ایک دن دادی میرے نال گلاں کرن لگ پئی دادی پوترا محبت نہ گلاں کرن لگ پے ماں نہ بڑے خوش نصیب پوتریاں تے پوترے جنہاں دے نال دادیاں پیار کرن نانکے تے پیار کردے ہی کردے نے. جڑے ویلے جناب گلاں کرن لگ پے تے جناب بڑے آرام نال جماعت علی شاہ صاحب بچے سن ہس کے کہندے نے چلے سن مکان شریف نانکے جا رہے نے. آپ فرماندے نے جڑے ویلے میری دادی گلاں کرن لگ پئی تے میں آکھیا دادی اماں مینوں کوئی چیز کھان نو دے میں وی تینوں گل سنا. بچے سن دادی اماں مینوں کوئی چیز کھان نو دے میں وی تینوں گل سناواں.
سنا وے جماعت علی شاید دے دیتی دادی نے سنا وے جماعت علی دادی اما جدوں میں سرگی ویلے پیدا ہویا سا پہلو تو دادی حیران ہو گئی انہوں پتہ میں سرگی ویلے بولو بولو دادی اما نو آپ نے عرض کی اما جی جڑے ویلے میں سرگی ویلے پیدا ہویا سا دادی تسی کوئی چیز لب دے دو فرمایا ہاں میں جماعت علی میں لب دی سا دادی اما دساں کی لب دے سو کہ دس وے جماعت علی دادی اما تو میرا ناڑو کٹن واسطے چھری پہ لب دی سے تے چھری پڑولے دے پیچھے پئی ہوئی سی تسی سجے کھبے لب دے سو پہ تے میں اس ویلے بولن لگا سو میرے منہ اگے ہاتھ آیا رام نہ بہو راز کھولوں گا اللہ اکبر قربان جاواں قلم روانا اے ہاتھ ولی دی اتے لکھے جو من باوے تے ولیاں نو رب طاقت بخشی اتاں لکھے لیکھ مٹا آپ دی 12-13 سال دی عمر کنی بولو بولو کنی 8 سال دی عمر سی تے آپ دے نانا سید محمد حسین شاہ صاحب رحمت اللہ علیہ آپ نہ دوترے نو نال لے کے تے سموال شریف میرپور آزاد یہ سموال شریف او بستی ہے جڑی میاں محمد بخش دے استاد خانے دی بستی ہے میاں محمد بخش صاحب اس گھر وچ تعلیم حاصل دینی کرتے رہے نے تے آپ فرماتے نے میں بھی میاں محمد میں اس سموال شریف وچ خود 2 باری تقریر کرنی اس گھر میں 2 باری تقریر کرن گیا آپ فرماتے نے جڑے ویلے سموال شریف میرپور جتنے میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ دا کھڑی شریف تو 8 میل پیچھا ہے یہ 8 کلومیٹر یا 10 کلومیٹر دے فاصلے تے سموال شریف ہے آپ سید حسین شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دے نانے آپ دے بولو بولو جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ دے نانے مکان شریف والے آپ فرماندے میں اپنے 8 سال دی عمر میں پیدل دا دور سی اس واسطے لے گیا کہ میں بڈھا جی آواں تے بڈھا جی آواں نال ٹر جانا وا سید فرماندے نے میری دوترے نے بڑی خدمت کیتی جدو سموال شریف میں بزرگاں نو ملیا انہاں ملدیاں سار انج ویکھیا تے کہن لگے شاہ جی یہ بچہ کون جے فرمایا میرا دوترا ہے او درویش وجد چاہ گیا کہن لگا شاہ جی مبارک ہوئے تواڈے دوترے دی نسل وچ قیامت تک فقیری رہے انہاں جناب انج کر کے دیکھیا دیکھ کے فرمایا بابا جی ذرا دھیان نال ویکھ لو قیامت تک تواڈے اس دوترے دی پھر جناب جڑے ویلے سید دی خدمت ویکھی نانا بھی خوش ہویا نانا بھی خوش ہویا ایویں میاں صاحب نے فرمایا جے رب دل دیاں او تینوں اکھیاں دیوے تے چانن ہووے نوروں نور ولیاں نو ہر شے نظری آوے تے کیا نیڑے کیا بولو ذرا پیار نال ولیاں نو ہر شے ان نظری آوے تھگے او بولو ولیاں نو ہر شے تے کیا نیڑے کیا آپ فرماندے نے میں ابا جی میرے گھوڑی تے بیٹھے گھوڑیاں دے دور سی نا آپ فرماندے نے میرے ابا جی گھوڑی تے بیٹھے ہوئے نے شکرگڑھ دے علاقے چ جا رہے ہیں میرا بچپن ہے اگے جناب پیلی وچ چودھری بیلنا لا کے گنے دا رس پہ کٹتے ہیں جماعت علی بچپن سی فرمان لگے ابا جی میں رو پینی ہے آپ نے اپنے نوکر نو ٹگا دیتا ٹگا دے کے فرمایا جا انہوں بیلنے والے نو آکھ میرا بچہ
رس پیا منگدا ہے. اس ویلنے والے نے اینا ہی آکھیا, کہن لگا جا جا اسی کدی رس نہیں ویچیا, اسی کوئی دکان نہیں پائی ہوئی. آپ فرماندے نے چلو وہ جڑے ویلے ویلنے دے کولوں دی لنگے تے عورت انہاں دی گاں پیچھے ہوئے تے شاہ جی گھوڑی کولوں دی پہ لنگاندے نے. ہس کے صرف سید کریم شاہ نے اتنا فرمایا, نگائیے میں تے پیسے دیتے نے تیرے گھر دے مالک نے, مینوں پیسیاں نال رو کو نہیں دتی, انہاں میرے منڈے نوں رو نہیں دتی, تو دودھ کیوں پئی دینی ہے؟ انہاں میرے منڈے نوں فقیر دی موج ویکھ لے. گل سنو یار, حضرت سید کریم شاہ صاحب رحمت اللہ علیہ نے مسکرا کے فرمایا, نگاہیں پتہ لگا سید ایسے سید نے جنہاں دے ڈنگر بھی آکھے لگ جاندے, جنہاں دے ڈنگر بھی آکھے لگ جاندے نے. ہن پتہ لگا سید خالص ہوے, سنی ہوے, سید العقیدہ ہوے, محمد دا عاشق ہوے, تے فرمایا پھر جناب ڈنگر بھی جی آخو گے ایویں گل کرنا. علامہ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ زبدۃ الاثار دے اندر گل لکھدے نے, غوث پاک جناب بیل دے پیچھے سوٹی پھڑ کے ترے, حضرت شیخ عبدالقادر دا ہاتھ او ڈنگر دی دمب تے آیا, انہیں ڈنگر نے انج کر کے رانا صدیق صاحب جماعتی صاحب انج ویکھیا, ویکھ کے کہن لگا عبدالقادر تو ڈنگر نہیں ہو چارن آیا, تو تے جڑے گمراہ لوگ نے انہاں نوں اللہ دا راہ وکھاؤنا. آپ نے فرمایا ڈنگر بھی بولتے ہیں ہووے سید, جی جی سارے کہو سبحان اللہ, ہووے سید تے خالص سید ہووے پھر ڈنگر بول پیندے نے. آپ نے فرمایا گائیں نگائیں میرے منڈے نوں ہونا تے رو نہیں دتی, تو دودھ پہ دینی ہے, میں تے پیسے دے کے پیا لیندا. گاں نے ماری لت پراں پانڈا بھی پراں, جڑیاں تاراں دتیاں سن تسی تے اگے ہی پراں ہونا. سبحان اللہ تواڈے تو اللہ اکبر. جناب نے جڑے ویلے انج کر کے لت ماری تے پانڈا ہو گیا. سیانی بی بی سی آواز بھی سن لئی, بجی بجی جا کے کہنی اے تہاڈا کچھ نہ رہے, اے جڑے مسافر سونیاں صورتاں والے جا رہے نے انہاں نوں کی آکھیا جے؟ انہاں آکھیا انہاں رس منگی اے, پیسے دے کے منگی, اساں رس نہیں دتی. او سرکار جماعت علی شاہ دے پیری پہ گئے, سید کریم شاہ نوں کہن لگے بابا معافی دے دے. فرمایا سیداں معافی دے دینے. آج کے فرمایا گائیں تو دودھ دے دے, رس اساں پینی نہیں, تو دے دے. تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ سلطانیہ. آپ نے فرمایا اے تو انہاں نوں دے دے دودھ. انہوں نے کہا شاہ جی رس پی لو. فرمایا نہیں, رو نہیں اساں پینی. اے کیوں؟ فرمایا نہیں پینی, نہیں پینی. ایک دن دادی حضور نو بچپن وچ مکان شریف لے کے گئیاں, ضلع گرداسپور مکان شریف لے کے گئیاں. اس ویلے جناب کشتیاں دا دور سی, ہے نا, کشتیاں دا دور سی. ہن بھی کدھرے کدھرے نظر آندیاں نے, کیوں بھی بولو, کشتیاں دا دور سی. تواڈے کجرا والے بھی وہ چھچھر والی دی نہر تو پراں دھیان مارو. ہن بھی جناب کئی ہے کہ نہیں, میں دور دی گل نہیں کردا, کجرا والے بھی کشتی لگی ہوئی ہے. پر قربان جاواں ایک کشتی نوح علیہ السلام نے بنائی, ایک کشتی محمد نے بنائی. میری سرکار نے فرمایا فَأَنْجَيْنَاهُ وَأَصْحَابَ السَّفِينَةِ وَجَعَلْنَاهَا آیَةً لِلْعَالَمِينَ. فرمایا جڑا کشتی نوح وچ سوار ہو گیا اللہ انہوں نجات دے دے گا. کشتی نو تمام جہان واسطے اللہ نے نشانی بنا دیتا. فرمایا میری امت ذرا دھیان نہ سن لو, ایک کشتی تے نوح علیہ السلام نے بنائی ہے, جڑا او دے وچ بیٹھ جائے گا وہ بھی بخشیا جائے گا. ایک کشتی میں بنائی ہے, پوچھا سونیا او کیڑی ہے؟ فرمایا میری اہل بیت میری کشتی ہے, جڑا بھی محمد دی نسل نہ لگ جائے گا بخشیا جائے گا. فرمایا اہل بیت اطہار بھی میری کشتی ہے. فرمایا جڑا اے دے وچ بیٹھ جائے گا
گولڑے دا تاجدار چشتیاں دا آفتاب آپ فرماتے ہیں جے مل جائے کوئی کشتی مہانا جے مل جائے کوئی کشتی مہانا جے مل جائے کوئی کشتی مہانا اساں سر پر سجن دے دے سنو مولانا رومی رحمت اللہ علیہ ارشاد فرماندے نے کیڑی حج کرن ٹر پئی کیڑی حج کرن ٹر پئی رانا صدیق صاحب حاجی عبدالغفار صاحب ذرا غور کرنا کیڑی حج نو ٹر پئی راہ وچ ایک خشک بندہ ملیا نکیڑی کدھر چلی ہے انہیں آکھیا میں خانے کعبے چلی ہاں حج کرن چلی ہاں انہیں آکھیا نہ تیرا قد نہ تیرا بت نہ تیری رفتار نہ تیری چال کیڑی بڑے رام نہ کہندی ہے پراں راہ چھڈ جنہاں یار دے دیس جانا ہوے نہ گلاں نو نہیں جنہ یار دے دیس جانا ہوئے انہاں گلاں نو نہیں ویکھ دے کیڑی ٹر پئی مستی وچ بولو بولو کیڑی مستی وچ ٹر پئی کیڑی ٹر پئی اگے پھر خشک آبد ملیا کہن لگا نہیں اجے پھر ٹری جانی انہیں آکھیا تینوں آکھیا راہ چھڈ وے مینوں کچھ نہ آکھ میں تے بیت اللہ چلی ہاں خانے کعبے چلی ہاں انہیں آکھیا تیری رفتار کو نہیں آکھیا سال ہے کیڑی کہندی ہے اگے ٹری جا رہی ساں ویکھیا مینوں کبوتر وچوں محمد دی گلی دی خوشبو آئی کبوتر وچوں محمد دی گلی دی خوشبو آئی جڑے ویلے یار دی گلی دی خوشبو آئی میں کبوتر دے پیراں نوں چمبڑ گئی کبوتر آکھیا پراں نہیں مگروں لو جان چھڈ انہیں آکھیا جو مرضی کر میں تے چمبڑ گئی ہاں میں تے تیرے پیراں نوں چمبڑ گئی ہاں ہن تے میں کوئی نہیں ہو جانا ماری کبوتر نے اڈاری کبوتر بھی خانے کعبے کیڑی بھی خانے کعبے مولانا رومی فرماندے نے مرید جڑا ہے او کیڑی دی مثل ہے تے پیر جڑا ہے او کبوتر دی مثل ہے فرمایا جس مرشد وچوں محمد دی گلی دی خوشبو آوندی آ او دے پیراں نوں چمبڑ جا جدوں غوطہ مارے گا تینوں ہی لے جاوے گا میرے مرشد کامل نے دا نقشہ کیویں بیان فرمایا پڑھا آپ فرماندے نے نا رب عرش اے مولا لبا تے نا رب خانے اے کعبے گنگا تیرتھ او پینڈ مارے پر پینڈے بے حساب نہ رب علم کتابی لبا نہ رب علم کتابی لبا کہ نہ رب وچ محراب جد دا کامل مرشد ملیا میرا مرشد باہو چھٹے کل عذاب سبحان اللہ آپ فرما دیں پھر میرے باپ نے حفظ تو بعد چونکہ میں بچہ سا جی دادی دے نال مکان شریف گئے گل ایتھے سی کیوں جی ایویں ہی ہے تے کشتیاں دا دور سی بچے سن دادی نے آکھیا اج ہی جانا ہے تے شاہ جی ہس کے بچے سن آندے نے دادی اماں اج نہ جائیے کل ٹر جائیں گے جدو گئے تو نہ اتنے کشتی نہ اتنے ملا وے جماعت علی یہ کی ہوا دادی اما میں تو تینوں گھر ہی پیا
دادی آدھی مینوں پتا لگا یہ تو منڈا جمدے ہی والی ہے دادی ابا میں تینوں اشارے نال تے کہیا سی ہن کھول کے کیویں دسدا دادی ابا میں تے تینوں پہلو ہی کہیا سی دادی جی اج نہیں جے جانا دادی اما کل چلاں گے تیرے منہ جڑی گل نکلے ہوتی جڑا تو اشارہ کرے او کھول منہ جڑا تو اشارہ کرے آپ فرماتے ہیں جڑے ویلے تحصیل علم تو بعد میں بڑے بڑے درساں چ جا کے تھکے کھادے علم حاصل کیتا ذرا غور کرنا علم حاصل کیتا آپ دی جرت بے باقی نہ ڈر وجود اس طرح دا سی آپ فرماندے نے تحصیل علم تو بعد پھر مینوں خیال آیا کوئی مرشد کامل بھی ہونا چاہیے بولو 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 کوئی مرشد کامل بھی ہونا چاہیے فرماندے نے قطب دوراں شہباز ولایت تاجدار نقش بندیت وارث فیض امام ربانی اعلی حضرت خواجہ فقیر محمد صاحب چراہی المعروف بابا جی سرکار آپ فرماتے نے چک قریشیاں علی پور سیداں دے نال آپ ایتھے تشریف لیا ہے سنو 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 چک قریشیاں آپ ایتھے تشریف لے آئے آپ فرماتے ہیں مینوں پتہ لگا میں پہلی فرصت وچ دوڑا دوڑا گیا نظراں نہ نظراں ملیاں آپ نے فرمایا جماعت علی کیویں آیا ہے عرض کیتی حضور مینوں طلب ہے میں بیعت ہونا چاہنا آپ نے اتنے ہی بیعت فرما لیا دیر کوئی نہیں کیتی پھر جڑے ویلے بیعت ہو گئے آپ پہلی مرتبہ چورا شریف اپنے مرشد کامل دی بارگاہ وچ حاضر ہوئے حضرت سید حافظ جماعت علی شاہ الامیر ملت آپ ارشاد فرماندے میں لوگو میں پوری زندگی اپنے پیر خانے جتی پا کے نہیں تریا جاگ دے ہو اے ادب دی دنیا بولو بولو ڈٹ کے بولو سارے بولو پیار نہ اے ادب دی دنیا اللہ اکبر آپ فرماندے نے کسے بندے نے پیر خانے آ جانا میں دی خدمت کرنی محبت نال پیار کرنا اے تے پیر خانے دا رنگ آپ فرماندے نے جڑے ویلے پہلی واری میں اپنے پیر خانے گیا سرکار دے کول حاضر ہویا حضرت فقیر محمد بابا چراہی رحمت اللہ علیہ آپ دے کولوں میں اجازت لے کے ٹرن لگا آپ نے فرمایا شاہ جی کھلو جاؤ اپنی دستار لائی خواجہ صاحب نے بابا چراہی نے سید دے سر تے ہاتھ رکھ دیتی رکھ کے فرمایا شاہ جی جاؤ چلے جاؤ تے نال اعلان کیتا سیال کوٹ تو جڑا بھی بندہ آنا انہوں ہس کے فرمانا میرے کول آن دی لوڑ کوئی نہیں مینوں ویکھنا ہوئے تے حافظ جماعت علی نوں ویکھ لیا آپ نے فرمایا مینوں ویکھنا ہوئے سارے کہو سبحان اللہ ہوں تھی کہو گے ایویں مولوی گلا کرو نا حدیث بھی سن لو ایک عورت نبی کریم دے کول آئی آ کے مسئلے پوچھدی رہی گلاں پوچھدی رہی حاجی عبد الغفار صاحب جڑے ویلے گلاں پوچھدی رہی اٹھ کے جان لگی عرض کیتی سونیا میں واپس آواں تے تو سی نہ ہوو پھر میں کدے کولوں گل پوچھاں آپ نے فرمایا بی بی میرے صدیق کولوں پوچھ لئی جو کچھ میرے سینے وچ میں صدیق نوں دے چلیا نعرہ رسالت آپ نے فرمایا انج کر بی بی اگر میں حیات نہ ہوں کہ میرے جان دے بعد ادھے کولو آ کے ابو بکر کولو پوچھ لی سرکار کول بھی کسے چوڑا شریف جانا کہ آپ نے فرمایا سجنوں ایتھے آن دی لوڑ کوئی نہیں میاں صاحب فرمایا تو وچ ہو جا
ہو گم اس دی اپنی چھوڑ نشانی توحید محمد بخشا ایک دسے کون زبانی مظاہر چرائیہ دے اندر ایک تذکرہ ہوتا ہے توجہ ہے ذرا مظاہر چرائیہ دے اندر ایک تذکرہ ہوتا ہے کہ حضرت خواجہ فقیر محمد صاحب المعروف بابا جی چراہی آپ نے اثر دی نماز پڑھ کے میں چورا شریف ویکھیا تواڈے دوستاں چ بھی کئی چورا شریف دی سرزمین تے پہنچے ہون گے میں ویکھیا وہ چورا شریف ایک جناب پہاڑی علاقہ ہے ہاں جی کوئی زرخیز علاقہ نہیں ہن کچھ فرق پہ گیا لیکن جس وقت میں آپ نے انج کر کے اثر دی نماز پڑھ کے نکلنا ادو ضلع سیال کوٹ سی ہن علی پور سیداں شریف نو ضلع ناروال لگدا ہے ادھر نو آپ نے منہ کرنا ایک دن ایک مرید مغل نذیر صاحب ایک دن مرید ایک کہنے لگا بابا جی ادھر بھی پنڈ ادھر بھی پنڈ ادھر بھی پنڈ ادھر کیڑا پنڈ تھی کدو کہ گلا ایویں کری آ میرا کملی والا اثر دی نماز پڑھ کے مدینے چو باہر نکلتا سی صحابہ فرما نے اساں حضور نے ساڈے پٹ تے سر رکھ دینا انج کھاونیاں انی لا جدو نفس الرحمان من قبل الیمن نبی نے بھی یمن ول منہ کر دینا پتہ لگا پرانیاں گلاں نے عاشقاں ول دیکھیا جاندے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انی لا جدو نفس الرحمان من قبل الیمن حضور بھی ادھر نو منہ کر دن کتے پوچھیا سونیا ادھر بھی ملک ادھر کے منہ کر دیو فرمایا ادھر میرا عاشق ویس رہندے میں قمیض دے بوڑے کھول کے قمیض دے بٹن کھول کے ادھروں میں رحمان دی خوشبو ایویں نہیں شاعر نے آخیا دور نیڑ دا کوئی سوال نہیں دور نیڑ دا کوئی سوال نہیں جتھے پیار آیا اوتھے یار آیا خواجہ صاحب ادھر منہ کر دن کسے مرید نے پوچھا دور ادھر منہ کیوں کر دیو آپ نے فرمایا دو بعد کیمل پوری زبان آپ نے فرمایا ماں جال پیا لانا وا دو بعد پہ اڈ دینے جدو حافظ جماعت علی تے ثانی صاحب دوویں ٹر گئے آپ نے امانت دے دیتی پھر ادھر منہ نہ کرنا کسے فقیر پوچھا دور کی گل ہے اگے ادھر منہ کر دے سو فرمایا ماں نے جال لایا سی دو بعد پہ اڑتے نے کدھرے ٹر نہ جان ویکھ لو کتھے چورا شریف کتھے علی پور شریف اجے جمے بھی نہیں فقیر پہلو ہی جال لا کے بہ گیا جڑے والے دونوں شہزادے چلے گئے راضی ہو اے حافظ جماعت علی او سید جماعت علی انہوں نے کہتے ہیں ثانی لسانی خواجہ دونوں ایکو جگہ تے مرید سننا ایکو ہی پیر سی سبحان اللہ او بولو بولو ایکو ہی پیر سی تو صدقے جاؤں اس مرشد تو بھی ہے نا باولی شریف حضور تشریف لے خواجہ خانے عالم کو حضرت ثانی صاحب نے پتہ لگا مرشد آئے نے آپ علی پور شریف تو پیدل چل کے باولی شریف گئے ایک ہفتہ مرشد دی قدمہ چ رہے تے حضرت خواجہ فقیر محمد نے مسکرا کے فرمایا شاہ جی اجازت ہے ٹر جاواں میں عرض کیتی حضور پرانے خواجہ خانے عالم دیو تے میں تے علی پور چوں آیا تے مینوں کالی پوچھ دیو علی پور جاؤ تے مینوں پوچھو کہ میں جاواں آپ نے فرمایا شاہ جی اجازت ہے ثانی صاحب نے سرکار نے فرمایا شاہ جی اجازت ہے عرض کیتی حضور آئے تسی خواجہ خانے عالم رحمت اللہ علیہ کولو میں کیویں اجازت دیاں تیجی واری آپ نے فرمایا شاہ جی ماں پہ پوچھنا مینوں اجازت ہے
اگو سید نے ہاتھ بن دیتے، حضور ہفتہ ہو گیا تہاڈی نوکری چ رہندی، اگر کوئی غلطی ہوئے تو مینوں معاف کر دینا۔ مرشد نے سید دے ہاتھ کھول کے فرمایا شاہ جی ایویں لمیاں چوڑیاں گلاں نہیں کری دیاں، اپنی کیمل پوری زمانے چ ہن تے ضلع اٹک ہے نا، اس ویلے ضلع کیمل پور سی جدوں دیاں میں گلاں پیا کرنا، وہ تو ضلع کیمل پور سی ہن ضلع اٹک ہے۔ تے آپ نے اپنی کیمل پوری زبان چ مسکرا کے فرمایا شاہ جی اساں اتھاں وی تہاڈے تے راضی ہاں، اساں اتھاں وی تہاڈے تے شاہ جی اسی اتنا بھی تہاڈے تے راضی ہاں، اسی اتنا بھی تہاڈے تے راضی ہاں۔ تے ثانی صاحب نے کسی نے پوچھنا کرنا نا حضور کوئی عمل، آپ نے فرمایا میرے پلے عمل تے کوئی نہیں، مرشد نے مینوں اینا فرما چھڑے میں اتنا بھی راضی ہاں، میں اتنا بھی راضی ہاں تے اتنا بھی راضی ہاں۔ مرشد میرا شہباز لاگی سنگ حبیباں جڑے ویلے مریداں نے ویکھیا شاہ جی نے دستار شادی دے سر تے مرشد کامل خواجہ فقیر محمد نے دستار رکھی، جڑے کول بین کھلون والے سن بڑے اوکھے کہن لگے پہلی واری آیا لے گیا، مرشد ہس کے فرمایا دیوا دے کول سی بتی دے کول سی، فرمایا تیل او دے وچ سی میں صرف تیلی لائی ہے جگہ۔ آپ نے فرمایا اے بتی بھی لے کے آیا سی، توجہ ہے۔ پھر مرشد دی نظر کرم نال وہ بھی دور آیا، حضور سفر پہ کرتے سن، حضرت امیر ملت سفر کرتے ہیں تے راہ وچ ویکھیا تے ایک ڈاکو نو کڑیاں لگیاں نے، پولیس پھڑی ہوندی ہے۔ ہاں سید نے جڑے ویلے کڑیاں لگیاں ویکھیا فرمایا میرے کولوں وعدہ لے لو۔ وہ آخیا پیا بابا چٹی داڑی والیا نہ میری ذمہ داری نہیں، میں چوری کوئی نہیں چھڈنی۔ بابا کیوں کڑیاں پیا لوانا ہے؟ فرمان لگیا جو میری بھی دلیل بن گئی ہے، یا تو چوری کرے گا یا میں فقیری چھڈ جاؤں گا۔ آج کے آپ نے فرمایا یا تو چوری کرے گا، جڑے ویلے جناب مال کڑیاں لتھ گئیاں وہ لمبڑدار سی نہ پنڈ دا، کہنے لگا سیدہ میں چوری نہیں ہوں چھڈنی آویں حامی نہ پر۔ حضرت امیر ملت موج چاہے فرمایا نال تے ٹر، پولیس نو کل چھڈیا نال ٹریا تے کہن لگا میں پنڈ دا لمبڑدار ہاں، میرا نک نہیں رہنا، سیدہ میرے گھر چل۔ فرمایا میں تے اے انصاری دے گھر ہی جاواں گا، میں تیرے گھر نہیں جانا۔ ساری رات لمبڑ امیر ملت دے پیر پھڑ کے روندا رہا، ہس کے فرمان لگے چلیا تو تے کہندا سی میں چوری نہیں چھڈنی، گھر تے چھٹ گیا ہی چوری بھی چھٹ جاوے۔ تاجدار امیر ملت زندہ باد، سارے کہو تاجدار امیر ملت، تاجدار امیر ملت، تاجدار علی پر سیدہ شریف محدث علی پوری۔ انہاں آخیا بابا ایویں تینوں پلیکھا ہے میں چوری نہیں چھڈنی۔ ساری رات آپ دے پیراں وچ بہ کے روندا رہا، ہس کے فرمان لگے جٹا تو تے کہندا چوری نہیں چھڈنی، گھر تے چھٹ گئی۔ وڈے ویلے وضو کر کے کہندا سیدہ مرید کر لے ہن میرے گھر ٹر جا۔ فرمان لگے ہن سواد نال تیرے گھر جاؤں گا۔ سید گھر گیا، توجہ ہے ذرا، آئی ولی اللہ دی موت۔ سید کر گیا جا کے آپ ٹرن لگے تے چیخا مارن لگ گیا، حضور نہ جایا جے، حضور نہ جایا جے، میرا دل نہیں جے لگنا۔ اور میں تو تے کہندا میں چوری نہیں چھڈنی، حضور میں سارا کچھ چھڈیا، حضور میں سارا کچھ چھڈیا تسی نہ جایا جے۔ آپ نے فرمایا میری ڈیوٹی ہے لبڑا، میں چلیا وا۔ سجد نے لانا
دی جماعتی صاحب اس لمبڑ نو سینے نال لایا سینے نال لا کے چھڈیا فرمایا علاقہ تیرے ذمے میں اگے چوریاں کردا سے ہن میرے رانے دی رحمت ونڈیا کر آڈیو ریکارڈنگ رضوی کیسٹ ہاؤس مکتبہ رضائے مصطفیٰ چوک دارالسلام اجاوالا امیر ملت فرمانن جڑے ویلے مرشد کامل دی بارگاہ چ میں انعام لے کے ٹر پیا مرشد نے فرمایا جا حافظ جماعت علی لوکاں دا بھلا کری لوکاں نو راہ وکھائی آپ فرماندے میں سنت مصطفیٰ دے مطابق وعود عشیرتک قربی فرمایا جی میں جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے قریبیاں تو شروع ہوئے اسی طرح یہاں فرمانے نے میں علی پور شرزم علی پور سیداں دی زمین تو نالی پنڈ دے تبلیغ واسطے شروع ہویا فرمانے نے میں تبلیغ کردہ حسار روتک لاہور قصور آپ فرمانے نے میں پیدل جاندہ رہا نا اج تے بڑیاں سواریاں نے مبلغین واسطے بڑیاں سہولتاں میرے کول سہولت ہور نہ مبلغین کول سہولت بڑی سہولت انہاں کولوں پوچھ کے ویکھو میری سرکار پیدل جاندے رہے میلیاں وچ جاندے رہے پنڈاں وچ جاندے رہے پتہ لگا تبلیغ کرن والیاں دا حق بندا ہے تبلیغ انج کرن ابو بکر مکے دے چوک وچ کھلو کے محمد دا مبلغ بنیا تے محمد دا مبلغ بن کے کوئی نبی ثابت نہیں کردا ابو بکر آکھیا ہوے نبی جان دا کچھ نہیں نبی نو پتہ کچھ نہیں یا نبی نو اختیار کچھ نہیں بلکہ ابو بکر مکے دے چوک وچ کھلو کے تبلیغ کر کے کہندا لوگو آؤ میرا یار ویکھ لو اے دے ورگا ہے تبلیغ کس طرح دی ہونی چاہیے ذرا توجہ کرنا تبلیغ مبلغین دا کم بندا ہے قوم دے عقائد نو سوارن قوم دے وجوداں نو سوارن قوم دی جناب زندگی نو سوارن فاصلحوا بین اخویکم جتھے اللہ فرماندا ہے اپنے پراواں دی درستی واسطے جناب محدث علی پوری امیر ملت حافظ جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ فرماندے نے جدوں میں تعلیم حاصل کر کے مرشد کولوں بھی آ گیا تے مرشد نے کان تے ہاتھ رکھیا فرمایا جا بیٹا احیاء اسلام دی خاطر اے سنت مصطفیٰ دی محبت دی خاطر ذرا نکل جا آپ فرماندے نے میں پیدل ٹر پینا نال علماء نو لے لینا آپ فرماندے نے میں کدی بھی کسے دے گھر نہیں سا ٹھہردا جتھے بھی جاندا سا میں مسیح تے ڈیرا لا لیندا سا ویکھ اللہ دے ولیاں نے کیویں تبلیغ کیتی ہے آپ فرماندے نے میں مسیح تے ڈیرا لا لیندا سا ایک پنڈ وچ میں گیا آپ فرماندے نے اوتھے میں جا کے بیٹھ گیا مسیح تے بیٹھ گیا میرے نال دے سنگی سن جڑے او بھی بیٹھ گئے آپ فرماندے نے کسے کولو اسی لیندے کچھ نہیں سا آپ فرماندے نے خرچہ نال کول ہوندا سی لے کے انہاں دی روٹی بھی میں ہتھی پکواندا سا آپ فرماندے نے تبلیغ کردا سا پھر تبلیغ دا رنگ انج دا ہو جاندا سی کہ جدوں میں اکھ پٹ کے کسے ول ویکھدا سا یا او نہیں سی رہندا یا میں نہیں سی آپ فرماندے نے میں انج دی تبلیغ کردا سا اللہ اکبر آپ فرماندے نے تھکے تے نہیں جا کے ذرا گل سنو آپ فرماندے نے میں ایک پنڈ گیا میں بھی اپنی ایک گل سنانا میں بھی ایک پنڈ گیا تے دلے وچ پنڈ میں انہوں پینڈو بندے نو آکھیا یار بانگ پڑھ اس آکھیا مولوی جی کو گل کر بانگ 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 پڑھ کی آنا پیا میں آکھیا یار اذان پڑھ اس آکھیا او کی ہو جی ہوندی ہے ذرا غور کرنا ایڈے ایڈے بھی دیسی پنڈ جے بھی ہیں
دیسی پنڈ اجے بھی این نے جتھے دین دی خبر کوئی نہیں، انہاں نوں پتہ ہی کوئی نہیں دین چیز کی ہے یا دین کنوں کہندے نے۔ محدث علی پوری رحمت اللہ علیہ آپ ارشاد فرماندے نے میں ایک پنڈ وچ گیا، جڑے ویلے پنڈ وچ گیا تے ویکھیا ایک بندہ آیا مسیتے آ گیا، انہیں اذان پڑھی اذان پڑھ کے ٹر پیا، نماز کوئی نہ پڑھی۔ آپ فرماندے نے اس ویلے تے میں کچھ نہ آکھیا، جدو دوجی واری اذان پڑھنا آیا لگا ٹرن میں باؤں پھڑ لیا بیلیا نالے اذان پڑھنا گھر ٹر جانا نماز نہیں پڑھتا۔ اس آخیا جی میری ڈیوٹی صرف اذان دی لگی ہوئی ہے، ایتھے پنڈ والے نماز پڑھتے ہی کوئی نہیں۔ فرمایا اج تو تے ساڈے نال پڑھ پنڈ نال بھی گل کر لینے۔ آپ نے فرمایا تو تے نماز پڑھ واقیم الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین۔ فرمایا نماز نو قائم کرو، زکات دی ادائیگی کرو، ورکعوا مع الراکعین۔ فرمایا رکوع کرو، رکوع کرنے والیاں دے نال۔ ایمانداری نے دسو میری سرکار کو ایک بندہ آیا، سنو میری سرکار کو ایک بندہ آیا، انہیں کلمہ پڑھ لیا، کہنے لگا حضور فرمایا نماز پڑھے گا؟ کہنے لگا کملی والے میں اینیاں نہیں اینیاں پڑھاں گا۔ میری یار فرمان لگے اینیاں ہی پڑھ لویں کم۔ غور کر میری سرکار نے فرمایا چلے نہیں پڑھ لویں۔ ہن مسلمان ذرا غور کر، محدث علی پوری امیر ملت رحمت اللہ علیہ آپ فرماندے نے میں اس پنڈ بہ گیا، انہوں آکھیا تو تے میرے نال پڑھ، کیونکہ میرے نال بندے سن، میں انہوں نماز پڑھائی۔ آپ فرماندے نے شام دی نماز دا ٹائم ہویا، میں ایک بندے دا بوا کھڑکایا، نالے محمد دی سنت ادا کیتی، نالے بوا کھڑکایا تے میں آکھیا میں پردیسی ہاں، آج یار مسیتے آ جاؤ، میں تمہیں کچھ نہیں کہنا۔ ایک آ گیا، دوجا آ گیا، تیجا آ گیا۔ آپ نے نماز دے مسائل دسیا مسلمان کی شہر ہے، مسلمان نو زندگی کیویں بسر کرنی چاہیے۔ پورا مہینہ اس پنڈ وچ بیٹھے رہے، نالے امام دی بھی تربیت کیتی۔ تربیت کرن دے بعد فرمان لگے لو ہن اگلے پنڈ ٹر چلنے آئے۔ آپ نے فرمایا لاؤ اگلے پنڈ ٹور چلنے آ۔ میں تمہیں عرض کراں آپ دی تبلیغ دا رنگ کس طرح دا سی۔ ہسار روہتک دے اندر، ہندوستان دے اندر سارا ہی راجپوتاں دا علاقہ سی جناب۔ آپ ہسار چلے گئے، ہسار روہتک دے اندر جا کے آپ نے تبلیغ کیتی۔ پھر سواد ہے وے تبلیغ دا رنگ انج دا ہوندا سی، سادگی ہونی، آجزی ہونی، تازگی ہونی، سوڑیاں نہ پینا، پیار نال گل سمجھانی تے آواز ایڈی روبدار سی، پاویں ہزار بندہ بھی بیٹھا ہوئے بغیر سپیکر تو حضرت آفت جماعت علی دی آواز پہنچ دی سی۔ بلکہ میں تے قسم کھا کے کہنا وا جڑا مدینے دا چابی بردار سی، جڑا محمد دا روزہ بند کردا ہوندا سی، اونوں کدی کدی حضور مل کے فرماندے سن حافظ جماعت علی نو کہ میں محمد اداس مینوں منظوری دا اے رنگ سی حضور دی بارگاہ سبحان اللہ بولو بولو حضور دی بارگاہ دے اندر منظوری دا اے رنگ سی۔ آؤ جڑا جناب جڑا مدینے دا چابی بردار روضہ رسول دا چابی دربار وہ آغا خان دا نام سی۔ وہ جناب چابی آندا میرے بخت جاگے ایک دن مینوں حضور ملے، آپ فرمان لگے یار ذرا علی پور سنیا پہنچا دے۔ حضور کیویں پہنچاواں؟ فرمایا پہنچا دے آپے پہنچ جاوے گا، کسی نو پاکستان اندر پیغام پہنچا دے آپے پہنچ جائے گا۔ ادھر بھی کنڈا کھڑک گیا، محمد علی پوری اپنے مریداں وچ بیٹھ کے کہندے نے یار مینوں شک پیندا مدینے والا کرم فرمائے۔ حضرت علامہ مولانا حافظ مشتاق احمد سلطانی ایویں نہیں کسی نے آخیا اجڑ چار دی پھران اے بدواں
دے میرا گولیاں وچ شمار آ جائے پڑھو اجڑ چار دی پھراں میں بدواں دے اجڑ چار دی پھراں میں بدواں دے میرا گولیاں وچ شمار آ گئی جڑ چار دی پھراں میں بدواں دے میرا گولیاں وچ شمار آ جائے اس واسطے بدم سجا دینا مت سونیا تینوں بھی پیار آئے اس واسطے بدم سجا دینا اس واسطے سونیا بدم سجا دینا مت سونیا تینوں بھی او اللہ کریم اج بھی تانوں مدینہ طیبہ مکہ لے جا بھی نہ مکہ لے جے اللہ مدینے لے گئے جاؤ جا کے مکہ پاک بھی ویکھو مدینہ پاک بھی ویکھو حضرت حافظ جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ دے نام تے جماعت منزل مدینے وچ اجے بھی موجود جماعت منزل اجے بھی مدینہ پاک وچ موجود ہے آپ دی اولاد کولوں تو رکا لکھا کے لے جائے اوتھے لنگر بھی مفت اندر بھی مفت گل سمجھ گئے لنگر بھی مفت اج بھی انہاں دی اولاد کول رکا لکھا کے لے جاؤ بڑے آرام نال مدینے جا کے اے جناب جماعت شاہ جماعت منزل وچ جا کے قیام کرو او لنگر بھی دین گے کول بھی رکھن گے لین گے بھی کچھ نہیں فرماندے نے میں مدینے وچ یار دے نوکراں لی ڈیرا بنا چلا میں مدینے آپ فرماند نے ایک دن میں جا رہا توجہ ہوئے آسکا دی گلیں وکھری ہیں آپ فرماند نے اجڑ چار دی پھراں میں اے بدواں دے میرا گولیاں منہ کھولو ذرا اجڑ چار دی پھراں میں اے بدواں دے میرا گولیاں وچ میرا گولیاں وچ شمار آ جائے اجڑ چار دی پھراں میں اے بدواں دے میرا گولیاں وچ شمار آ جائے اس واسطے بدم سجا وینا کدھر سونیا تینوں بھی پیار اس واسطے بدم سرکار محدث علی پوری رحمت اللہ علیہ فرماندے نے مکہ پاک وچ مدینہ پاک وچ قات سالی پہ گئی محدث علی پوری ارشاد فرماندے نے مدینے دے عشق دی گل سنو آپ فرماندے نے چابی بردار نو حضور دی زیارت نصیب ہوئی چابی بردار کہندے حضور فرمایا پیغام توڑ آقا کتھے پیغام توڑاں فرمایا آپ جماعت علی نو کہے میرے کول آوے ایمانداری نہ دسو ایک تے او نے جڑے ترس دے نے ایک او نے جنہاں نو یار واجاں پہ ایک او نے جڑے ترس دے نے پہ توجہ ہے میرے وال ذرا ایک
ایک نے جڑے ترسدے نے تے ایک نے آپ جی جنہاں سرکار واجاں مار مار کے تے بلاندے نے اللہ جاندا میں مدینہ پاک میرے گروپ دے اندر ایک عورت سی جڑی ادھیڑ عمر عورت سی جدوں نے جناب حضور دا روزہ ویکھیا اس مائی نے چیخاں مارنیاں شروع کر دتیاں تے آکھندی اے کملی والیا میں سرگی دیاں پونیاں وٹن والی آ گئیاں میں لوکاں دی مزدوری کر کر کے سونیا تیری بارگاہ وچ پہنچیاں آقا میری حاضری قبول کر لویں سرگی ویلے نالے چرخا کت دی ساں نالے روندی ساں سونیا کدوں مدینے سدے گا کدوں اپنے روزے تے سدے گا کدوں اپنے ڈیرے تے سدے گا میں اس گروپ وچ موجود ساں دیکھیا مائی دیاں چیخاں نکل گئیاں کہندی اے کملی والیا میں سرگی ویلے پوریاں وٹ دی ساں تے نالے روندی ساں اجڑ چار دا پھراں میں بدوں آوے میرا گولیاں وچ شمار آ جائے اجڑ چار پڑھو اجڑ چار دی پھراں میں بدوں آوے میرا گولیاں وچ شمار آ جائے اے صرف علی پور دے لاڑے دی گل نہیں علی پور دے لاڑے دی گل نہیں سید احمد رفائی صفے اولیاء وچ آپ فرماندے نے جد لوگاں نے جانا میں ترلا مارنا ہواواں نو پیغام دینا فیاری حسب بلغ سلامی حضرت شاہ عبد العزیز محدث دہلوی نے عربی وچ نعت لکھی تے کہندے نے فیاری حسب اج لوکی آندے نے تسی ہواواں نو پیغام دیندے ہو مولوی عبد العزیز محدث دہلوی عربی وچ حضور دی نعت تے پڑھدا فضل فان صاحب کیویں کہندا فیاری حسب سبا صبح دیے حوالے اگر محمد دے ویڑے جاویں بلغ سلامی بلغ سلامی فیاری حسبا اگر تو سویرے سویرے نہیں ہوائے یہ کون پیا کہندا مولوی عبد العزیز محدث دہلوی دلی دا محدث پیا کہندا فیاری حسبا نہیں ہوائے اگر چل دی مدینے پڑ گئی بلغ سلامی محمد ابوے تے میرا بھی سلام اگر محمد صلی اللہ علیہ وسلم دے بیڑے وچ گئی ہو میرا بھی سلام بول بول میرا بھی سید احمد رفائی کہندے نے جناب میں تے پہلے سلام بھیجدا سا پھر او بھی ویلا آیا میں نانے دے روزے تے کھڑا ہوں تے ترلا پیا مارنا نانا اگے کدی ہواواں نو پیغام دیندا سا کدی تیرے غلاماں نو پیغام دیندا سا اج نانا تیرے قدماں وچ کھلوتا ہویا وا میں تیرا دو تراواں تینوں چاہ بڑا چڑھیا ہونا ہے نانا کوئی تمنا ذرا روزے چو ہاتھ باہر کڈ جویں حسن حسین چم دے رہے نے میں بھی اج تیرا ہاتھ چومن واسطے نانا جی جڑا روزہ پاک تو ہاتھ باہر نکالو میں بھی آیا ہوں اور یقین جانو میری سرکار دا اطہر ہاتھ دستے مبارک بنے آ گیا ایک بندے نہیں ویکھیا دو نہیں ویکھیا بلکہ 90,000 آدمی نے حضور دا ہاتھ ویکھ لیا حضرت شیخ عبد القادر جیلانی فرماندے نے میں بھی
انہاں خوش نصیباں وچ موجود سا میں بھی اپنے نانے دا ہاتھ مبارک ویکھ لیا ایویں میرے دوستو حضرت حافظ سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ فرماندے نے میرے کول سرکار دا پیغام پہنچیا آپ فرماندے نے میں مدینے دی گلی وچ جا رہا سا دیکھیا ایک کتے دے پیر تے سٹ لگی ہوئی ہے آپ نے میرے دوستو کپڑا پاڑیا کپڑا پاڑ کے انہوں پٹی لائی میرے یار دے دیس وچ رہن والے کتیاں دی عظمت پوچھنی ہے کسے پیار والے بندے کولو پوچھ کسے محبت والے کولو پوچھ ایک دن ایک بندہ پوچھن لگا حضور تانوں امیر کیوں کہندے نے آپ نے فرمایا تو کی سمجھنا میں کسے کولو پیسے مانگنا آپ نہ پیسے بھی نہیں سن مانگدے انہیں پوچھا حضور مینوں دسو تانوں امیر ملت کیوں کہندے نے ایک دا امیر نہیں پوری ملت دا امیر ہے پوری ملت دا امیر ہے فرمان لگے رہن دے خلاصہ نہ کھول نہ چھیڑ رہن دے عرض کیتی نہیں آقا فرمایا تینوں پلیکھا ہوے گا میں کسے کولو پیسے لینا وا نہ میں کسے کولو پیسے نہیں لیندا آپ علماء نوں نال کھڑدے سن کھانا کولوں کھلانا تے جناب علماء دی خدمت بھی کولوں کرنی او جڑے ویلے بندہ بضد ہو گیا کہن لگا حضور میں امیر ملت دا مسئلہ پوچھنا چاہنا وا تانوں ملت دا امیر کیوں کہندے نے ادھر حضرت سید ثانی نوں ملت دا فقیر کہندے نے تے تانوں امیر کہندے نے آپ نے ہس کے فرمایا چلیا نہیں بنی دا کیوں بار بار تنگ کرنا تو پوچھ کے کرنا کی ہے نہیں حضور میں اج ویکھنا چاہنا تانوں امیر کیوں کہندے نے آپ نے مصلا چکیا مصلا چک کے فرمایا تھلے دھیان مار لے عرض کیتی حضور ایتھے تے دولت ہی پئی ہوئی ہے فرمایا میں لوکاں کولوں نہیں منگدا میں اپنے خالق کولوں منگدا فرمایا میں اپنے خالق تے مالک کولوں منگنا وا فرمایا مینوں امیر اس واسطے کہندے نے تے ایویں نہیں کسے شہر نے آکھیا تاجدار تے نا امیر دے تاجدار تے نا امیر دے اور دیوے بل دے صدا فقیر دے پڑھو دیوے بل اور دیوے بل دے صدا آپ روہتک تے حصار ہندوستان دے اندر روت کی ایک باری میں بھی روت کیا دے واس پہ گیا ناراض ہو گیا وہ میرے سمجھ نہیں لگی آندے کی نے زبان ہی انہوں دی ایسی ہے وہ اینا کہ مینوں پتہ لگے کود کے چاڑ دو کود کے چاڑ دو کود کے صرف اتنی سمجھ لگے مینوں آو جی روت کی جناب آپ محدث علی پوری رحمت اللہ علیہ فرماندے نے حصار تے روہتک دے علاقے چ سارے راجپوت میں انہاں راجپوتاں دے پنڈ جا کے بہ گیا سارے بولو ذرا بولو اللہ دا ولی جتھے ڈیرا لائے اجڑیاں نوں آباد کردا ہے اللہ دا درویش جتھے بھی ڈیرا لائے آپ فرماتے نے میں انہاں دے پنڈ ٹر گیا اوتھے ایک نویں جی میں وبا ویکھی آپ فرماتے نے جڑی عورت دا خامد مر جائے او لوگ اگوں نکاح نہیں سن کردے بڑا حد تک سمجھدے سن ہندوانہ رسوماتاں انہاں لوگاں وچ سن آپ فرماتے نے میں جڑے ویلے بیٹھ گیا میں ڈیرا لا لیا میں مسجد وچ بیٹھ گیا میں ایک بندے نوں بلایا یار اے کم تسی چنگا نہیں کردے کیونکہ او راجپوت سن کھاندے پیندے سن حصار تے روہتک تے راجپوت تاریخی انداز نال جنگجو تے لڑائی والے تے غصے والے پیڑے سن اے پردیس وچ سید گھر گیا جڑے ویلے راجپوت گل پہن نوں پہن لگے محمد اعظم خان جڑا سی اس علاقے دا نواب سی او کہندا جناب میں رات نوں لیٹیا میرے بخت جاگے میرے کان وچ آواز آئی خان جی رات نوں آرام نال لمما نہ پیا کرو ایک پردیسی حصار وچ مار سید پیا کھانا جے جا کے او دی مدد کرو
آدم خان کہندا ہے یہ جناب آدم خان علاقے دا نواب ہے. سرکت سبحان اللہ. سید اتنے کلا پردیس فتح ہے. یہ جناب راجپوتاں دی مرضی سی سید نو مار چھڈیے. جڑے ویلے آدم خان کہندا مینوں سمجھ نہیں لگی مینوں ملیا کون ہے. پہلی رات میں غور نہیں کیتا, دوجی رات میں پھر لما پیا, میرے بخت جاگے, میرے کان وچ آواز آئی تینوں غیرت نہیں آئی, میں تینوں واجا پیا مارنا. میرا دکھی سید حصار تے روہتک دے علاقے اندر وہ بڑا پریشان ہے, بھج کے جا. میں پوچھیا حضور بیٹھے کتنے نے؟ فرمایا فلانے پنڈ دے اندر فلاں درخت دے تھلے بیٹھے نہیں. اے پتلا جا وجودی او دا نا جماعت علی آئے دیکھو. فرمایا او دا نا جماعت علی او دے کول ٹر جا. آدم خان کہندا میں ٹریا بولو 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 سرکو سبحان اللہ. آدم خان کہندا میں ٹریا اس پنڈ پہنچیا تے ویکھیا جناب سید 14ویں رات چن وانگو چمکدا پیا تے لال داڑھی بڑا سونا چہرہ اتے بڑی ساری پگ بدھی ہوئی ہے, پتلا جا وجود ہے. سید سونا سید سخی کلا درخت تھلے بیٹھا. آندے نے میں اجے قریب نہیں ہویا, ہس کے فرمان لگے خان جی آ گئے ہو. قریب بھی نہیں ہویا, آپ نیڑے ہو گئے. فرمان لگے خان جی آ گئے ہو, کیویں آئے ہو؟ کیویں بولو کیویں آئے ہو؟ کیویں یہاں لوگوں تو میں صدقے جاواں. یہ تو سید جماعت علی حافظ صاحب نے. میں تینوں ثانی صاحب دی گل سناواں. آپ دے بیٹے حضرت سید علی اکبر شاہ صاحب یہ جناب قبلہ ثانی صاحب دے وڈے پتر نے. آپ فرماتے نے میں اجرے چ داخل ہویا, ابا جی ثانی قبلہ بیٹھے ہوئے نے. ہس کے فرمان لے اکبر شاہ مینوں روٹی دے جا. میں روٹی ابا جی نوں پیش کیتی, پیش کر کے مینوں فرمان لگے کنویں تے چلا جا کام کرنا, مستریاں نوں لے جا. یا مستری اوتھے پہنچے نے بدر دین نو بھی نال لے جا. آندے میں بدر دین نو نال لیا. رستے وچ اسی مسکران لگ پے. بدر دین ہس کے کہندا سونا اگوں ثانی صاحب آوندے جے پے, اگوں ہسونا اگوں ثانی صاحب آوندے نے پے. اکبر شاہ کہندے نے میں تے روٹی اجرے وچ دے کے آیا, ثانی صاحب کیویں آوندے نے پے؟ اجے انی گل کیتی بدر الدین نے, اگوں ثانی صاحب ٹرے آوندے نے پے, نالے ہسدے نے پے. علی اکبر فرماتے نے میں دوڑ کے حجرے وچ گیا, میں دیکھے ابا جی بیٹھ کے روٹی پہ کھاندے نے, نالے اوتھے بھی جاندے نے, نالے کنویں تے بھی جاندے نے. میں بڑا حیران ہویا, پتہ نہیں ماجرا کی ہے. جب میں حجرے چ آیا ہس کے فرمایا اکبر شاہ اج مرچاں بڑیاں تیز پائیاں. اکبر شاہ اج مرچاں بڑیاں تیز پائیاں. یہ گل ہی ذہن چوں کڈ چھڈی, میں اوتھے بھی ساں میں اوتھے بھی ساں ایتھے بھی ساں. اے ثانی صاحب نے, او محدث علی پوری ہے, اے ثانی لسانی ہے, اے حافظ جماعت علی ہے, اے جناب میرے دوستو قبلہ سید پیر جماعت علی شاہ صاحب, اے ثانی لسانی. سید اکبر شاہ فرماندے نے میں سوچ رہا ہوندا سا ولی کیویں ایک جگہ تو دوجی جگہ جاندا ہے, دوجی جگہ تو تریجی جگہ جاندا ہے, کیویں جاندا ہے؟ میں اس پہنچلی وچ رہندا ہوندا سا. ابا جی نے میرا مسئلہ حل کر دیتا. پترا بھلیکھے وچ نہ اکبر شاہ رمی, میں حجرے چ بھی بیٹھا وا, تانوں اگے بھی ملنا وا. تے علی اکبر فرماتے نے میں جدوں مستریاں کول گیا, ابا جی کھلو کے مستریاں نال بھی گلاں پے. اگے او بولو. میں جناب جڑے ویلے کنویں تے گیا, انہاں دی کیڑی گل کراں, علی پور شریف والے دی کیڑی گل کراں. شکرگڑھ چوں نا ایک مرد تے بی بی دوویں ٹر پے. تے شکرگڑھ دی زبان بھی بڑی عجیب جی ہے, بڑی عجیب جی زبان ہے. اور بی بی کہندی ہے کرما والا چل پھر پیراں کو چلیے. سنو ہوں جی گل کر لینے, چل پھر پیراں کول چلیے. جڑے ویلے اڈے تے آئے منڈا فوت ہو گیا,
منڈا فوت ہو گیا. نقشے لسانی حضرت پیر سید علی حسین شاہ صاحب رحمت اللہ علیہ حیات سن. اس دن آپ کلے ہی خوہ تے ٹر گئے, کسے خادم نو نال نہ کھڑیا. بی بی آئی جناب ڈیرے تے آ کے پوچھیا پیر صاحب کتنے نے؟ انہیں آخیا کنویں تے نے. جا کے بی بی نے بچہ اگے رکھ دیتا, کہن لگی وے سیدہ لوکی تے اتنے دعاواں کرا کے پتر کھڑتے ہیں تے میں ملیا ہوا دے کے ٹر چلی ہاں. آپ نے فرمایا بی بی اتو اردو اینو پانی پیا. ماں اگاں ودی پانی پیایا, بچے نے کچھ نہ وراچھاں چوں نکل گیا. دوجی واری آپ فرمان لگے بی بی کہڑے پلیکھے چ پی گئی پیچھا تو میں پانی پیانا وا. سید نے اپنے چلو وچ پانی لیا, انج کر کے منہ وال ویکھے تے توجہ دیتی. منڈے نے سا لیا ہس کے فرماندے نے بی بی چک لا تینوں کنے کیا مر گیا تے بالکل قربان. آپ نے فرمایا بی بی تینوں کنے کیا ہے مر گیا ہے؟ گل پردے چ پا جڑی چل چل پاجا رولا نہ پاویں, چل چل پاجا رولا نہ پاویں. بی بی دے دماغ وچ گل رہنی نہیں دتی. مسلمان ذرا غور کرنا, کلم ربانا اے ہاتھ ولی دے لکھے جو من بھاوے ولیاں نو رب او طاقت بخشی او تا لکھے لکھ. میں تبلیغ دا رنگ سید دا پیش پیا کرنا. آ فرماندے میں روہتک حصار وچ آدم نواب جدوں میرے سامنے آیا میں کہ آ گئے اے آ گیا توجہ آ گئے اے آ گیا. اچھا چنگا کیتا ہی بہ جا پر بہ جا انہاں ویکھیا میں کرنا کیا. انہیں جناب ہزار تے روت کیا لوگوں نے بلا کے آپ نے فرمایا تسی اگر عورت بیوہ ہوئے تو نکاح کیوں نہیں کر دے؟ انہیں آخر ساڈے بڑی بری رسم ہے دل ہی نہیں کردا. فرمان لگے میں محمد دا غلام ہاں تے میں سید ہاں, میں نانے دی شریعت دا ہوکا دین آیا وا. یہ مسئلہ میں تہاڈا طے کرنا چاہنا وا, یہ گناہ جے بڑا عیب جے. انہیں آخیا بابا تیرے کول کیڑا ثبوت ہے؟ آپ نے فرمایا اب جی بابا تیرے کول کیڑا ثبوت ہے؟ اللہ اکبر. آپ نے فرمایا آؤ میں تانوں ثبوت دینا. بابا تیرے کول کیڑا ثبوت ہے؟ حضرت محدث علی پوری فرمان لگے چلو اس گھر مینوں لے چلو. بیوہ عورت دا گھر ہے, ایک بیوہ عورت دا گھر. فرمایا اس گھر وچ لے چلو. سید نے فرمایا ایتھوں زمین پٹو ایڈے ایڈے بچے باہر کڈے, پھر دوجی زمین پٹو اتھوں بھی بچے باہر کڈے. فرمان لگے اگر نکاح ہوے تے زنا تے نہ ہوے, اے ویکھ لو بچے کتھوں نے, میں محمد دا دین پھیلاؤن واسطے آیا. فرمایا میں تے نہیں سا چاہندا کہ تواڈے بچے پٹ پٹ کے میں تانوں ہدایت دیواں, لیکن تساں مینوں مجبور کر دیتا ہے. ہن میں ولایت وکھا کے تانوں کلمہ پڑھاواں گا تے دساں گا. پھر فرمان لگے چلو جنگل وچ چلو. محدث علی پوری جنگل وچ لے گئے. جنگل وچ جا کے جگہ پٹیاں, چھوٹے چھوٹے بچے. آپ پورے 3-4 مہینے اس پنڈ وچ بیٹھے رہے. جدوں محمد دے دین دی خوشبو پکی ہو گئی سید پھر اگاں ٹر پیا. آخر وقت دے اندر سن 1951 ویکھو سیاسی مذہبی سماجی اقتصادی معاشرتی انداز نال آپ سیاست وچ بھی پاکستان اجے بنیا بھی نہیں سی تے قائد اعظم نو ہس کے آپ نے فرمایا قائد اعظم فکر نہ کری اسی سر تیرے تے تاج سید ہو کے رکھ دیتا ہے, پاکستان بنے پاکستان محدث علی پوری نے بنایا ہے. آپ فرمان لگے پاکستان فائدہ نے اولیاء اللہ ہے. بولو پاکستان اے اولیاء اللہ نے بنایا. اور یقین جانو پیدل چل کے پیدل بولو پیدل چل کے آپ نے مسلم لیگ دے جلسے کیتے. فرمایا قائد اعظم دا ساتھ دیو. ایسی مذہبی انداز دا رنگ بھی بڑا وکھرا جہا ہوندا سی تے سیاسی انداز دا رنگ بھی آپ دا بڑا وکھرا جہا ہوندا سی, مذہبی بھی اور سیاسی بھی.
ہوں آپ دے وصال دا جدو وقت قریب آیا اپنے بیٹے نو آپ نے بلا کے آخر وقت اندر جڑا بھی ایک مرید ہونا ہوندا سی نا ایک مائی آئی کہن لگی حضور مہربانی کرو آپ نے فرمایا وہ میرا پتر وڈا جڑا نا مسجد وچ بیٹھا ہے اور میرا وڈا بیٹا مسجد وچ بیٹھا تسی اودے نال تعلق پیدا کرو وہ بزد ہو گئی فرمان لگے بی بی مسیتے تے جا کے ویکھ تے واپس آ کے کہندی بابا جی یہ کی کردے ہو منجی تے بھی بیندے ہو مسیتے بھی بیندے ہو بابا جی یہ کی کرتے ہو منجی تے بھی بیندے ہو تو مسیتے بھی بیندے فرمایا بیٹی تین بھیجیا اس واسطے کہ بھلیکھا کڈ لے ہاں جی اپنی زندگی دے اندر ہی حضور قبلہ عالم حضرت پیر اختر حسین شاہ صاحب رحمت اللہ علیہ نو اس دنیا دے تے آپ سجادگی دے گئے تے آپ 1951 47 پاکستان بنیا تے 4 سال دے بعد 1370 ہجری اندر آپ نے وصال فرمایا اج بھی وہ جڑی جامعہ مسجد نور ہے نا وہ جناب مچھلی دا کنڈا کدی جا کے ویکھ لو چھتیر پورا دا پورا جناب کنڈے دا چھتیر جڑا نا اللہ اکبر اے مسجد نور نو کئی ہندو سکھ صرف مسیت ہی ویکھ کے کلمہ پڑھ جاندے ہوندے آندے سن جدے سید دی ایڈی مسیت سونی ہوئے آپ کیڈا سونا تو آپ نے پوری زندگی حق کے تبلیغ ادا کیتا کہ اج محدث علی پوری دا نام جڑا نا ہمیشہ واسطے قائم و دائم ہے اللہ کرے میری تے تواڈی اللہ حاضر ہر جمعہ شریف کی کیسٹ اور سی ڈی رضوی کیسٹ ہاؤس مکتبہ رضائے مصطفیٰ چوک دار السلام سے حاصل کریں دوبارہ اعلان ہر جمعہ کے کیسٹ اور سی ڈی رضوی کے